کہنا داتا کون ہے؟ بولو بولو، غوث اعظم کون ہے؟ حاجت روا کون ہے؟ مشکل کشا کون ہے؟ میں تے ایک ہی لاہوریوں سوال کرنا، جدو حضرت علی حجویری پیدا نہیں سی ہویا ادو داتا کون سی؟ جدو پیر عبد القادر جیلانی پیدا نہیں سی ہویا ماں تے پیٹ سی ادو غوث اعظم کون سی؟ آج ویکھو نا، آیا سیلاب، کئی دربار رڑ چلے، رڑے نے کہ نہیں دربار؟ وہ بولو، کئی قبراں رڑ گئیاں، کئی دربار آج پانی وڑ گیا ہے۔ سلطان باہو دا دربار اگے بوریاں رکھ کے بچان ڈے، بوریاں رکھ کے سلطان باہو دے دربار نو بچایا جا رہا ہے کہ پانی ادھر نہ آئے۔ میں کہا کیسا تھوڑا مشکل کشا ہے حاجت روا جنہوں بوریاں رکھ کے بچان ڈے، جڑا اپنی حفاظت آپ نہیں کر سکتا، انہیں تیری میری مشکل کشائی کی کرنی ہے؟ اور جو حاجت مند خود ہووے لوگو او نہیں حاجت روا ہندا، اور جو حاجت مند خود ہووے لوگو او نہیں حاجت روا ہندا، جنوں مشکلاں خود آون لوگو او نہیں مشکل کشا ہندا۔ او بولو ہندا؟ اس واسطے ایک وعدہ آئے ہوئے، دوجا وعدہ کیڑا ہے جدے صرف نبیاں نو بلایا ہے۔ پچھلے جمعے میں قرآن دی آیت پڑھی سی، آیت پڑھنا چاہنا، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ فَمَن تَوَلَّىٰ بَعْدَ ذَٰلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ اور میرے نبیوں سن لو، وہ نبی آئے گا، وہ دے آن تو بعد تسا اپنیاں کتاباں دے سکے نہیں چلانے، اپنیاں شریعتاں نہیں چلانیاں، بلکہ سارا کچھ چھڑ کے آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا۔ یہ آقا جی آئے نہیں تے پہلو یہ سارے فیصلے ہو رہے ہیں۔ ہن ذرا غور کرو، میرے پیغمبر دی آمد ہے، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ اللہ یَتْلُو عَلَيْهِمْ۔ ایک نبی اللہ نے میں تھوڑے تے احسان کیتا ہے۔ اب دیکھو نا اپنے بدن تے نظر مارو کیڈا بڑا احسان ہے۔ یہ دی آنکھ ضائع ہو جائے لب دیئے کتوں؟ بولو، آنکھ ضائع ہو جائے تے نبی تے ولی دی دکانوں نہیں جے لبنی، بولو لب جائے گی؟ نہیں لبنی۔ کان دی سنائی چلی جائے تے کان دی سنائی کی تو مل جائے گی؟ تے اللہ کہندے نے کل ارائیتم ان اخذ اللہ سمعکم وابصارکم وختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بھی۔ اللہ نے میں تیری کنا دی سنائی تے اکھاں دی بینائی کھولواں تے دل دی دھڑکن نو بند کر دیا۔ من الہ کیڑا الہ لیا جڑا تینو کان دی سنائی تے اکھ دی بینائی واپس دوا دے تے دل دی دھڑکن نو چالو کر دے؟ کو ہے ایسا؟ اے اکھاں بہت بڑی نعمت ہے، انہوں پوچھو جدیاں کوئی نہیں۔ کان بہت بڑی نعمت ہے، ہاتھ بہت بڑی نعمت ہے، پیر بہت بڑی نعمت ہے۔ یہ جسم دیاں نعمتاں، ایک نعمت کا بھی شکریہ ادا کرنا چاہیے نا۔ اور پوری زندگی رب اگے سجدے چ ڈگے رہو تو تسی ایک نعمت دا شکریہ ادا نہیں کر سکتے۔ تے اللہ نے میں مومنہ تے لام جڑا تقید دا ہے تے قد تحقیق دا ہے، یہ آندا ہی اوتھے وچ جتھے گل اہم ہوئے۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، میں مومنہ تے احسان کیتا ہے، کافرہ تے نہیں، یہودیاں تے نہیں، عیسائیاں تے نہیں،
میں کنہ تے احسان کیتا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم میں تھوڑیاں جانا چوں تھوڑے وال رسول بھیجے ہے اب پوری دنیا دیا نعمتاں ایک پلڑے تے نعمت مصطفیٰ وَذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم آداءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ فرما دینے تھوڑے تے میں احسان کیتا ہے پوری دنیا دیا نعمتاں کدوں کیتا سی وَعَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ تسی جہنم دے کنارے تے کھڑے سو جہنم دے کنارے میں آمینہ دے لال نو تھوڑیاں جانا چو مبوس فرمایا ہے تے حدیث دے الفاظ نے ایتھو کالراں تو پھڑ کے نا آقا فرماتے ہیں میں تھونو کھچ کھچ کے جہنم دے راہ تو لا کے نا تے میں جنت دے راہ دے پا رہے پوری دنیا دیا نعمتاں پھل پھول بھی ایک پاسے رکھنا تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے ترجمہ ہو جائے بولو بولو تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے کہا اتے پیندیا تریل تیرے واسطے مجی دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نشاد تیرے واسطے اللہ اللہ جنت وچ رہن والی جوانی تیرے واسطے پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے آئیے ذرا غور کیجئے ساڑھے بابا جی محمد حسین شیخو پوری سب کہہ دو رہا آندے نے آیا نبی علیہ السلام هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ اللہ دے نے ان پڑھاں دے وچوں میں اپنے رسول نو بھیجیا ہے کتھوں بھیجیا ہے آئے امیاں دے وچوں خود بھی امی تے امیاں دے نگہبان بن کے آئے ذرا غور کریا جی امی انہوں آندے نے جڑا ان پڑھ ہوئے جدو امی دی نسبت ساڑھے وال ہوئے گی یہ دا معنی ان پڑھ ہے جدو امی دی نسبت نبی وال ہوئے گی پھر یہ نہیں کہنا ان پڑھ نبی بلکہ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کو لو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کو لو پڑھیا ہوئے کیونکہ نبی دا استاد زمین دی دھرتی تے رب بناندہ ہی نہیں میں کہا مرزائیو تھوڑا کیسا نبی ہے جنہوں ماسٹر کان پھڑا کے چھتر مار دے رہے ہیں انہوں آدھا جاندہ کچھ نہیں پرلے درجے دا للاکے آزم سے انہوں چھتر مار دے رہے ہیں استاد زمین دی دھرتی تے نبی دا استاد نہیں ہوندہ میں کہ بھی حوالہ دینا ہونا مائیکل ہارٹ ایک گزرے ہیں انہیں کتاب لکھی دنیا کے 100 عظیم انسان وہ دے ٹیٹل دے ہوتے لکھیا نبی علیہ السلام دا نام فرنٹ انہوں عیسائیاں پوچھا تو عیسائی ہے تے مسلمانہ دے نبی دا نام لکھے انہیں بڑی پیاری گل کی تھی انہیں کیا 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کسی دے 10 استاد کسی دے 16 استاد کسی دے 12 استاد کسی دے 20 اندر زمین دی دھرتی تے کوئی محمد دی ذات ہے جدا رب نے زمین دی دھرتی تے استاد بنایا ہی کوئی نہیں اور انہوں پوری کائنات دا استاد بنا کے بھیجے ہے آقا فرماتے ہیں انما انا بعثت معلما میں پوری دنیا دا استاد بن کے آیا نبی دا استاد کون ہے بولو بولو کون ہے علم الانسان اسا انسان نے سکھایا ما لم یعلم نبی علیہ السلام نے اس کو پہلے پتہ نہیں سی پوری دنیا نو علم سکھایا ہے میں اپنے کرم دے قلم دے نال سکھایا ہے تے جدو آمینہ دے لال دی واری آئی میں اپنے نبی نو علم سکھایا اپنے کرم دے نال سکھایا دنیا نو قلم نہ تے اپنے نبی نو اپنے کرم نہ سبحان مکے چن چڑے جد لو ہوئی اللہ تھونو سارے نو مکے لے جائے
मक्के चन चढ़िया जद लो होई सोना काली कुफर दी रात मुका ने आया राह भुलिया जांदियां राहियां नू गली बाग बहिश्त वखावा ने आया गोते खांदे बाहरे जुल्मात अंदर हाथ पा शफकत बन्ने लाने आया जिन्नू आखा जिदा आखा मरहबा आखा मेरे सुते लेख जगा ने आया मिनू दियो मुबारका आन लोको मिनू दियो मुबारक आन लोको ते आओ वेखो दिल रुफा आया लाहौरियो जिदे मिलन दी तांग चरोकनी सी ते पुछन हाल आया खैर खवा आया यूसुफ जय हजार गुलाम उस दे ते शाहे हमा खूबा आया बादशाह आया करा कदम बोशी क्यों ना जा सदके ते बेमिसाल अहमद मुस्तफा आया अल्लाह अकबर आमीना दे लाल आए किदे घर आए बोलो हजरत अम्मा आमना दे घर ते बाप आप दे आन तो पहले ही फौत हो गए 6 महीने पहले ही आका जी दुनिया से आए नहीं ते रब ने बाप पहले ही बुला ले हजरत आमना कहदियां ने अल्लाह ने मैनू ख्वाब के अंदर ही दस दिता सी कि आमना तेनू मैं एक पुत्र देना है उसका नाम मुहम्मद रखना ही सल्लल्लाहु अलैहि वसल्लम ते हजरत आमना कहदियां ने आमिना दे लाल दुनिया ते जलवागर होए तारीख कितनी है सोमवार का दिन मौजूद है तारीख का तयन नहीं बाद ने क्या 9 रबीउल अव्वल बाद ने क्या 2 रबीउल अव्वल बाद ने क्या 11 रबीउल अव्वल हजरत पीर अब्दुल कादिर जिलानी ने गुनियतुत तालिबीन 10 मुहर्रम आपकी पैदाइश का दिन दसिया बाद ने क्या 13 रबीउल अव्वल और मौलाना अहमद रजा खां बरेलवी ने फतावा रिजविया की जिल्द नंबर 26 के अंदर लिखा है कि आप 8 रबीउल अव्वल नूं पैदा होए ने और 12 रबीउल अव्वल नूं फौत होए ने चलो कुरान की तुहां नहीं मननी हदीस की नहीं मननी चलो अहमद रजा की मान लो क्योंकि थोड़ा सारा मसलक ही वो झोली च बोलते नहीं तो सानू पता की आते हैं भाभी तो अगले दिन पैदा होए ने तो मैं क्या 1920 अहमद रजा खां बरेलवी मरिया उस तो पहले बरेली शहर इंडिया च की है बरेली बोलो बोलो मैं कोई किसी गाल नहीं करता हुण उस बरेली शहर च रहने वाला हिंदू भी बरेलवी सिख भी बरेलवी तो मुसलमान भी बरेलवी निस्बत किधर बरेली शहर वाल और मैं क्या कोई पाकिस्तान से शहर चुन लेना जे तुम इंडिया का शहर ही चुकी फिरते हो बोलते नहीं मौलाना अहमद रजा खां बरेलवी 1920 फौत होए ने ते उन्होंने क्या मेरा दीन जिहड़ा वो आखिरी दीन है ये तुसां अमल करना उन्होंने क्या 8 रबीउल अव्वल नूं जग्गां दे पीर आए खैर 9 रबीउल अव्वल आपकी पैदाइश का दिन जिहड़ा ये सब तो मुकद्दम रखा जाता मौलाना अकबर शाह नजीबाबादी ने तरीक़े इस्लाम रहमतुल लिल आलमीन च काजी सुलेमान सलमान मंसूरपुरी रहीमहुल्लाह ने लिखा 9 रबीउल अव्वल और सीरतुन नबी के अंदर सैयद सुलेमान नदवी रहीमहुल्लाह ने लिखा और एक महमूद पाशा फलकी गुजरिया जिन्हें रियाजी नूं इजाद किया जिन्हें रियाजी इस दुनिया च इजाद किया नाम सी महमूद पाशा फलकी उन्हें क्या रियाजी के हिसाब ना 9 रबीउल अव्वल सोमवार तो अगे पीछे आता ही नहीं 9 एक ऐसा हिस्सा है जेड़ा आलमगीर है 2 ना 18 1 ते 8 कितना होंदा बोलो तो सही है और 9 का पहाड़ा नहीं जे होंदा 9 ते 36 6 ते 3
بولو بولو 9 چوکا 36 کنا ہو گیا 3 تے 6 9 5 45 4 تے 5 بولو بولو 9 چھیک 54 5 تے 4 7 نام 6 تے 3 9 8 7 تے 2 نہ بولو تے صحیح کی ہویا جی 9 دا ہنسا ٹوٹدا جس طرح 9 دا ہنسا لاہوریو عالمگیر ہے اس طرح نبی دی شریعت بھی عالمگیر ہے نبی دی نبوت بھی عالمگیر ہے نہ قیامت تک نواں دین آئے گا نہ قیامت تک کوئی نواں نبی آئے گا آپ آئے کدوں 9 ربیع الاول 1 جیٹھ 571 عیسوی 22 اپریل صبح صادق دے ٹائم 4 بج کے کچھ منٹوں کا حساب کڈیا قاضی صاحب نے کیونکہ قاضی سلیمان سلمان منصور پوری وہ شخصیت ہے جہے وقت دے جج بھی سن اور برے صغیر پاک و ہند کے اندر سب تو پہلی کتاب جی سیرت تے لکھی گئی ہے اردو دے اندر وہ نام رحمت للعالمین ہے اور بڑی کمال دی انہیں گل لکھی انہیں کہا جہے باپ دا نام عبداللہ ہے ماں دا نام آمنہ ہے دائیا دا نام حلیم ہے جنہیں عبودیت دے خون وچوں وجود پایا ہوئے امن والی گوچ جنم لیا ہوئے حلم والا دودھ پیتا ہوئے انہوں محمد ہی کیا جا سکتا اور کچھ نہیں کیا جا سکتا قاضی صاحب آندے نے آپ 9 ربیع الاول نو جلوہ گر ہوئے تشریف لے آئے اماں جی آمنہ دے گھر پیدا ہوئے ماں جی آمنہ رو رہیاں نے آج دا باپ کوئی نہیں سردار عبد المطلب جڑے نے وہ مکے دے اندر مشہور ہو جاندہ ہے بات پھیل جاندی ہے آمنہ نو اللہ نے پتر دیتا ہے جڑا بڑا ہی سونا ہے تے نبی ہندے ہی سونے میں بولو اکھوں کانا نبی بولو بولو تھوڑا حصہ پہ جائے گا اکھوں پہنگا نبی اور میں کیا جے نبی بنانا جے کو چاج سواد دا تے کو لب لیں دے ایک بتی والا ٹرک موٹر والے سڑک تے نہیں چرن دے دے ایک بتی والے کنجر نو نبی کیویں مان لئیے آمینہ دے لال آئے میں قربان جاواں اتنے حسین نے سردار عبد المطلب آندے نے میری آنکھ نے ایڈا سونا نہیں ویکھیا آمنہ آندیاں نے میری آنکھ نے ایڈا سونا نہیں ویکھیا حلیمہ آندی ہے میری آنکھ نے ایڈا سونا نہیں ویکھیا عرشاں تو آواز آندی ہے تساں ویکھنا کتوں سی میں ایڈا سونا کائنات چ بنایا ہی کوئی نہیں وہ کوئی لے آؤ تے صحیح رب نے پوری کائنات دا حسن کٹھا کر کے میرے محمد نو دے چلے صلی اللہ علیہ وسلم سبحان ہاں عرب دا رواج سی کہ دائیاں ہوندیاں سن عمراء دے بچے لے جاندیاں سن انہاں نو دودھ پلاندیاں سن حضرت حلیمہ آئیاں اوندیاں سب تو پیچھے رہ گئیاں ڈاچی کمزور سی تے عمراء دے بچے چک کے دائیاں چلیاں گئیاں حلیمہ جدو آئیاں مکہ ویلا ہو گیا سی پوچھا کو بچہ رہ گیا فرمایا ہاں حلیمہ ایک رہ گیا عبد المطلب دا پوتا رہ گیا وہ دا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم فرمان لگیا چلو ہن انہوں ہی لے جانے ہاں ویکھیے تے صحیح تے آ کے ویکھیا تے ویدیاں ہی رہ گئیاں ہائے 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 اور جنہ ویکھیا میرے محبوب نو ویکھدے ہی رہ گئے کئیاں نے نبی دا جمال ویکھ کے کلمہ پڑھیا ہے کئیاں نے پیغمبر دا کمال ویکھ کے کلمہ پڑھیا ہے جنہ ویکھیا وہ ویکھدے رہ گئے تو پتہ ہے قباء دے مقام تے عبداللہ بن سلام ایک یہودیاں دا عالم سی آندا جدو میں چہرہ ویکھیا میں کہا ایڈا سونا کائنات چہرہ کسے جھوٹے نبی دا نہیں ہو سکتا ہائے ہائے حلیمہ آئیاں جگاں دے پیر نو ویکھیا فرمایا دا ابا فوت ہو گیا حضرت آمنہ بڑیاں پریشان نے دیکھو نا بندے دے ذہن چ ہوندا ہے ادا باپ زندہ ہوندا اینو کھلونے لے آ کے دیندا ادا باپ زندہ ہوندا اینو بازار دی سیر واسطے کردا بی بی آمنہ اپنے ذہن چ گمان کر رہیاں نے عرشاں تو آواز آوندی ہے آمنہ پریشان نہ ہو
इनू खिलौने की जरूरत पैगी, मैं आसमान दे चन ते तारे ही दे खिलौने बना देंगा। तू मक्के दे बाजारां दी सैर दी गल करनी है, इनू सैर दियां लोड़ां पैणगियां, मैं 7 आसमानां दी सैर ही करा देंगा। आमना परेशान ना हो, ये बाप नू इस वास्ते बुला लिया, जदों बच्चा बोलता है वो अब्बू अब्बू करदा है, अब्बू अब्बू करदा है, लेकिन मैं दे बाप नू तां बुलाया इनू बचपन चो याद आहद करन दियां आदतां पै जान। ये पुकारी मैनू जाएगा, इहदी यतीमी नू सहारे मैं ही देंदा जावांगा। ते अल्लाह ने दिते ने कि नहीं? वो बोलो ते सही। आमना बीबी हलीमा दिया ने ठीक है, जदों सोने नू लैके हलीमा टुरी, दिल ते हथ रख के सोने दी मां आखदी है, नी हलीमा तू लै जाई मेरे लाल नू, एक पल दी पल मैनू खड़ा लैन दे, इहदे हासे दा बदला उतारन लई हार हंजुआं दा मैनू बना लैन दे। अल्लाह लाला हजरत हलीमा नू की आंदियां ने, नी हलीमा तू आउंदी ते जांदी रवी, मैनू सोने दा मुखड़ा वखांदी रवी। हलीमा लैके चलियां ने, सरदार अब्दुल मुतलब जेड़े ने, अल्लाह अकबर कबीरा, मेरे आका जांदे ने किथे? मदीने गए, मदीने नानके वापसी ते मां भी फौत हो गई मुकामे अबुआ ते जदों आए ना ते ना की रखिया सी इन्हां दा? बोलो बोलो। मुहम्मद की रखिया? बोलो बोलो की ना रखिया? मुहम्मद सल्लल्लाहु। ते सरदारां ने मक्का सारे इकट्ठे हो गया, कहने लगे सरदार यह जो ना रखिया ही ना तो बड़ा सोहना है, तो तेरा पोतरा भी एडा सोहना है कि नहीं? तो वह भी सरदार सी। सरदार अब्दुल मुतलब का दस्तरखान बड़ा वसी सी। मुहम्मद दे चाचे दादे ते ताए, मुहम्मद 7 दिन दे होए ते आए, दावत उत्ते आके बहिंदे ने सारे, मुहम्मद दे दादा नू कहंदे ने सारे, अब्दुल्ला दी जो बन के निशानी है आया, उस लड़के दा ना की रखिया रखाया। जब दादे ने सुनिया ते अंदर सदाए, मुहम्मद नू गोदी च चुक के ले आए, लगे कहन सारे अखां ते चुको, मेरे सोने बछड़े दा मुखड़ा ते तको, जिन्नू तक तक के नहीं रजदियां अखां, एदा ना दसो मैं मुहम्मद ना रखा, तुहाडे सारियां दियां दसो ठरियां नहीं अखां। जा हुस्ने मुहम्मद दे कीते नजारे, कोई गल ना कीती ते चुप हो गए सारे। आपका नाम की है? बोलो बोलो बोलो। मुहम्मद। दोवें हुण मिलते हैं ना, मुहम्मद। आपका नाम दसदा नबी जोड़न आया, तोड़न नहीं आया। मौलवियों ना लोगों को लड़ाओ, जिस नबी का कलमा पढ़िया वो लड़ान नहीं आया। ए मीम मुहम्मद दा ओ मीम नहीं जे, बोलो तर्जमा हो जाए, बोलो तो सही। ए मीम मुहम्मद दा ओ मीम नहीं जे, जिन्नू जानदे ने आम मीम लोकी, ए मीम मुहब्बत दा बीज लोको, इनू समझन अलीम फहीम लोकी। इस मीम ने, इधर मेरे हाल वेखो, इस मीम ने ते मोलिया जे जग सारा, रूम चीन तक करन तजीम लोकी। समसाम इस मीम विच मैं मुठा, एवें जार विच कहन हकीम लोकी। अम्मा आमना लैके बीबी हलीमा लैके चलियां ना, जांदियां डाची सब तो अगे ते आउंदियां बोलो दाइयां दियां ने, हलीमा ये सवारी बदली है कि सवार बदले? हलीमा दियां ने सवार बदलिया, सवार।
ویکھ لے جس ڈاچی تے نبی سوار ہو جائے وہ ساریاں ڈاچیاں نو ڈاچی کراس کر جائے. جس صدیق دے کندھیاں تے نبی سوار ہو جائے وہ صدیق سارے صحابہ نو عظمت دے لحاظ نہ بول دے نہیں. اللہ اکبر. اوتھے پھر صدیق چڑھیا جتھے بندہ خالی نہیں چڑھ سکتا. نبوت دا وزن چوکے نا صدیق وہ کتھے غارے سور ہے. اوتھے بندہ چڑھے نا ان کو 3-4 سال لینے پیندے نے. بھائی فروخ تے شاید ایویں چڑھ جائے. اللہ اکبر. میرے بھائی آئیے اللہ سانو سارے نو مکے مدینے دی حاضری نصیب فرمائے. کیڑی دنیا دی دولت چھپائی جانی ہے صدیقی صاحب, کیڑی دنیا دی دولت چھپائی جانی ہے, کانو ایڈی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے. تے حلیمہ دیا نے جنوں چھڈ آئیاں سو یتیم جان کے, میں تے لب لے آئے دلان دا حکیم جان کے. اس حکیم نو میں ڈاچی تے بٹھائی جانیاں, ہادی جگہ دا میں ڈاچی تے بٹھائی جانیاں, تائیوں ایڈی تیز ڈاچی نو دوڑائی جانیاں. تے آندیاں نے جدی کوئی نہ مثال بے مثال لبیا, منو آمینہ دی گودی وچوں لال لبیا. جدی کوئی نہ مثال بے مثال لبیا, منو آمنہ دی گودی وچوں لال لبیا. اس لال نو میں چولی وچ پائی جانیاں. اما حلیمہ لے کے پہنچ دیا نے بنو سعد ایک بستی ہے, ہن اوتھے شہر بن گیا. میں اس شہر سے 2 دفعہ تقریر کی تھی. وہ جگہ بھی ویکھی ہے جتھے اما حلیمہ دا گھر سی. تو تھانوں پتہ پاکستان دے پھر جڑے مسلمان نے وہ تو مٹی چکنی شروع کر دینا. یہ نہ ہوتے نواں شرک شروع کر, نہ ہوتے پابندی لا شروع کر, یہ نویں شرک شروع کر دے. میں وہ جگہ ویکھی تے جنہ جگہ تے میرے آقا اما حلیمہ دیاں بکریاں چار دے سن, میں وہ جگہ بھی ویکھی. اما حلیمہ دیاں بکریاں چار دے سن نا آقا بول دے نہیں. نبی علیہ السلام فرماندے نے آئیے ذرا غور کیجئے, میں آج ہی پڑھنا سا پیا. ایک سیرت دی کتاب ہے, جدو میرے آقا جاندے نے اس بستی چ قید سالی پئی ہے, کسے دیاں بکریاں دے تھنا چو دودھ لب دئی نہیں, حلیمہ دیاں بکریاں دے تھنا چو دودھ مک دئی نہیں. چرواہے کٹھے ہو کے کہنے لگے جس چراغا چ حلیمہ دا چرواہا جاندا اوتھے بکریاں چارو. سارے چرواہے اس چراغاں چ بکریاں لے کے جاندے نے جتھے آمینہ دے لال چار دے نے. تے سیرت دی کتاب چ میں پڑھیا ہے جدوں جگاں دے پیر بکریاں چار دے سن, دھوپ لگی ہوندی سی, اللہ میرے نبی تے بدلی دا چھایا کر دیندے سن. اللہ اپنے نبی نو دھوپ بھی نہیں سن لگن دیندے. شام دا ٹائم ہے, سارے چرواہے او چراغاں چ بکریاں چار کے آئے نے. پھر کسے دی بکری دے تھن چو دودھ لبدا نہیں, حلیمہ دے کروں دودھ مکدا نہیں. دسیا اے کمال بکریاں دا نہیں, اے کمال آمینہ دے لال محمد دا. او میرا نبی جتھوں جاندا ہے رنگ لاندا ہی جاندا ہے. اچھی بولو رنگ. ہاں او جنگل دے وچ اما امے مابد بیٹھی سی نا, اما کو کھان واسطے آئی, پتر کو نہیں. چراغ آج بکریاں کھاون چران گیا, شام نو آئے گا دودھ چو چو کے رجا کے پیاواں. اما وہ جڑی بکری بنی ہے دودھ نہیں دیندی. پتر وہ کئی سالاں دی بیمار ہے. اما اگر تو اجازت ہے تو تجربہ کر کے دیکھ لئیے. اینو آندے جے پیر جنگل بھی آبان ہے, مائی کلی ہے تے چون دی اجازت مانگدا ہے. تے اج کل دا پیر ہوندا نہ بکری رہندی نہ مائی رہندی, کلا بھی خالی کلی بھی خالی. اما اجازت دے تجربہ کر لئیے. ماں حیران ہو کے چہرے وال ویکھ کے آندی ہے تھوڑے چہرے وینیاں قربان جان نو جی کردا ہے, تھوڑیاں گلاں سننیاں پریشان ہون نو جی کردا ہے. میں کہنی ہے دودھ نہیں دیندی, تسی آندے چون دی اجازت. اچھا نہیں مردے جاؤ چولو. نبی نے صدیق وال ویکھیا, صدیق نے نبی وال ویکھیا. آقا مسکرا ہے, بسم اللہ پڑھ کے مان کیا چلو
اما کو برتن ہے ہی چھوٹی جی گلاسی لے کے کھچیا کھچیا کو تار نکل گئی، لیکن ماں نو کی پتا سی یہ بکری مدتا تو اس مسافر دا انتظار کر رہی۔ بسم اللہ پڑھ کے جدو ہاتھ لایا دودھ ایویں آیا جویں ساؤن دے اندر بارش برسدی ہے۔ اما برتن لیا، گلاس بھر گئے، برتن بھر گئے۔ ہائے ہائے قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک، وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ وہ کائنات ایسا لے ہوتے صحیح، کوئی وکھاؤ تے صحیح۔ ہائے ہائے نبی نے خود بھی دودھ پیتا، اماں نو پلایا، ابو بکر نے پیتا، عبداللہ بن عریقت، عامر بن فہیرہ نے پیتا۔ پیٹ بھی بھرے نے، برتن بھی بھرے نے تے تھن بھی، اور نبی دے جان تو بعد لاہوریوں بکری 18 سال زندہ رہی، 18 سال دودھ دیتی رہی۔ یہ نبی دے جسم دی برکت ہے۔ حلیمہ دا کر ساری بستی قید دے اندر، لیکن حلیمہ دے کرو دودھ مکدا۔ اور اگلی گل سنو، اما حلیمہ فرماندیاں نے ایک اور سی بچہ جرا دودھ پیندا سی، میرے نبی دا سجا دودھ دا کھبا دودھ۔ ایک دن میں غلطی دے نال، جلدی دے نال محمد نو اپنے کھبے پاسے لایا، نبی نے انکار کر دیتا، سبق کی دیتا لوگو نبی بچپن چ بھی اپنے بھائی دا حق نہیں کھاندا۔ تو جوان ہو کے کھانا نا، بچے یتیم ہو جان بھرا دا حق حرم کر جان، لیکن جس نبی دا کلمہ پڑھیا ہی وہ دی سیرت ویکھ۔ نبی علیہ الصلوۃ والسلام بکریاں چراندے آپ دے سینے نو چاک کیتا گیا۔ آقا فرماندے نے تاریاں دی طرح آسمان تو دو تارے نہیں جویں آئے، جبریل اور میکائیل، مینوں لٹا لیا جاندا ہے۔ جڑا میرے نال بکریاں چاردا سی دوجا بھائی، وہ میرے واسطے کھانا لین جاندا ہے، میں کلا ہی ہاں، تے لٹا کے سینہ چاک کیتا جاندا ہے۔ چاک کر کے زمزم دے پانی نہ میرے دل نو دھویا جاندا ہے، وچ خیر حکمت تے بھلائی دے اللہ اکبر تھال الٹا دیتے جاندے نے۔ پہلا بائی پاس آپریشن بچپن دے اندر میرے محمد دا فرشتیاں نے کیتا ہے اور رب نے کروایا۔ تے نال ہی کیا جبریل نے اس دل دے اوتے ختم نبوت دی مہر لا دے، ہن قیامت آ جائے گی، اس تو بعد نبی نہیں آئے گا۔ ہن آخری نبی کون ہے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اگلا جمعہ وفات تے وے، اس تو اگلا جمعہ انشاءاللہ میں اتھوں ہی شروع کراں گا۔ واخر دعوانا